میرے نبی سونے ایک مرتبہ صحابہ کرام اندرے میں کھڑے ہو گئے، اللہ دے پیارے نبی نے فرمایا اللہ دی حمد و ثنا دے بعد جان دے ہونا میرے نبی خطاب فرمانے واسطے آپ کوئی آواز فرمانے واسطے کھڑے ہوئے، لیکن آپ کھڑے ہی ہوئے نے اجے بات شروع نہیں فرمائی، ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی۔ میرے پیارے نبی سونے فرما دے نے صحابیو بھلا جان دیو کادی آواز ہے؟ صحابہ اندر ایویں جناب کپ کپیاں تاری ہو گئیاں نے، آواز نو سن کے دہل گئے نے، کمب گئے نے، عرض کردے نے یا رسول اللہ، اللہ جانے یا اللہ دا رسول جانے، کی مطلب؟ اللہ جڑا عالم الغیب، جڑا غیب دا علم رکھنے والا، علیم بذات صدور، سینیاں دے بھید جاننے والا، اللہ جاندا ہوئے گا یا پھر وحی دے ذریعے تانوں علم ہوئے گا؟ وحی تے سنیا تواڈے تے اتر دیے؟ میرے نبی فرمایا نعم، جی ہاں، میرے تے آسمان تو وحی نادل ہوئیے۔ عرشاں والے فرمایا ہے اج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر سٹیا گیا، پوری رفتار نال جہنم دی تہ بنے سفر کردا رہا کردا رہا، 70 سال بعد ہن جا کے جہنم دی تہ اندر گریا ہے، اے او دے گرنے دی آواز ہے۔ بس صحابہ دے اندر سسکیاں دیاں آوازاں بلند ہون لگ گئیاں، نسکیاں دیاں آوازاں آ رہی نے، میرے نبی دے صحابہ روئے، چیخاں دیاں آوازاں بلند ہو رہی نے۔ ایک مارڑو جسم والا کمزور رات غریبڑا جا صحابی، او دے تو تے او دا رونا تھامیا ہی نہیں جا رہا، اتنا زیادہ روندا ہے، او دے تو رونا روکیا ہی نہیں جا رہا، ایویں اچانک یکا یک اٹھتا ہے، او دی چیخ نکل جاندی ہے، اے دی زبان تو فل بدی جاری ہویا، کہندا انی اخاف اللہ، کہندا میں اپنے اللہ کولو ڈر گیا، اللہ کولو ڈر گیا۔ بس اتنی بات کہندا کہندا یہ کوئی وظیفہ زبان تے جاری کیتے ہوئے سیدھا جا کے اپنی چار پائی تے ڈگ پیندا ہے، چار پائی نال چار پائی بندا چلا گیا، منجی تو اٹھن جو گئی نہ رہا، نماز تے بھی نہیں آ سکدا۔ میرے نبی سونے نے کئی روز تک نماز تے جو نہ ویکھے، اللہ دے پیارے محبوب ایک روز نماز تو فارغ ہو کے ایویں صحابہ وال رکے انور کر کے بیٹھے نے، اللہ دے نبی ذکر و اذکار ہو چکے، آپ نے بھی فرما لیا، صحابہ بھی ذکر و اذکار کر دے پے نے۔ اے دے بعد اللہ دے نبی پوچھ دے، آپ فرما دے نے صحابیو ایتھے ایک میرا مارڑو جیا صحابی غریب بڑا جیا جڑا جہنم دی اگ دا تذکرہ سن کے اس دن سب تو زیادہ روندا سی، نظر نہیں آیا اونوں کی بڑی۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کردے نے سونیا پتہ کرنے دے بعد دس سکنے ہاں؟ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ پتہ لگاؤ۔ صحابہ گئے اجازت لے کے پردہ کروا کے اپنے دوست اور اپنے صحابی ساتھی دے گھر دے اندر داخل ہوئے نے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ ویکھ دے نے، بندہ کادا ہڈیاں دی مٹھ بنیا ہویا، ہڈیاں دا ڈھانچہ ہی بنیا ہویا ہے، او دا تے او دا جناب ایویں چہرے تے ماس ہی اڈ گیا ہے، ڈرونی جی شکل بنی ہوئی ہے، ایویں جسم دے نال ہڈیاں دا ہڈیاں جسم دیاں ہڈیاں دے نال اے دے جسم دی چمڑی خشک ہو کے چمٹی ہوئی نظر آندی ہے، گوشت تے مکیا ہویا ہے، ایویں جناب ہڈیاں دا ڈھانچہ ہی بنیا ہویا، منجی چ پیال نظر ہی نہیں آندا، ڈرونی جی شکل بنی ہوئی ہے۔ صحابہ تے آپ دیدہ ہی ہو گئے تے اللہ دے نبی نو جا کے رو کے عرض کر دے نے سونیا او بندہ کادا او دا ہڈیاں دا ڈھانچہ ہی ہے، او دی تے ڈرونی جی شکل بنی ہوئی ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم او دی تیمارداری واسطے تشریف لے جا رہے نے۔ دا
اندازہ لگاؤ میرے نبی نے جو کر جو فرمایا تے حضرت نے کر کے بھی بکھایا، میرے نبی دے قول اور فعل اندر تضاد نہیں سی۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، آپ آقا نے فرمایا جڑا بندہ تیمارداری کرنے دے بعد اپنے کاروبار تے چلا جاندا ہے، سارا دن مزدوری کرتا ہے، دکان تے بیٹھا ہویا فیکٹری دے اندر ملازمت کرتا پیا، اپنے آفس وچ بیٹھا ہوا ہے، اپنے کھیتاں چ کاروبار کرتا پھردا ہے، اللہ 70,000 فرشتہ دے واسطے مقرر فرما دیندے نے کہ دن لیندے تک غروب آفتاب تک میرے اس بندے واسطے بخشش دیاں دعاواں کردے رہو۔ شام نو آندا کسی بیمار کول کہندا لا باسا طہور ان شاء اللہ، اے جڑی تکلیف ہے تیرے گناہاں دا کفارہ بن جائے گی۔ ہے جی دو چار جملے بولدا او دی دل جوئی دے تے بس چلا جاندا ہے، کہندا میرے لئے کوئی حکم ہوئے تے دس۔ ان ایک جملے بول کے نا جا کے ستا، ساری رات خراٹے بار کے سو رہا ہے، اللہ 70,000 فرشتے مقرر کر دیندا ہے، اے میرا بندہ میرے بیمار بندے نو پوچھ کے ستا ہے، فرشتے ہو دے چڑھ دے تاکہ دے واسطے بخشش دیاں دعاواں کردے رہو۔ اللہ ایسی آخرت دی فکر اینا لوگاں نوں سی، اسی کہدا جی جی اسی تے سن جاننے آ یا سنان جاننے آ، ادھر ویکھو نا جنہاں نوں آخرت دی فکر لگی ہوئی سی انہاں دی بات میں کر رہا نا، میرے نبی سونے تشریف لے گئے، نبیاں دے امام آمنہ دلال عرب دے درے یتیم وی اپنے غریبڑے جے صحابی اپنے نوکر دے گھر دے اندر پردہ کروا کے پھر داخل ہوئے، سبحان اللہ، اے جے دین اسلام۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے محبوب پیغمبر ویکھ دے نے، حضرت دی آنکھاں چویاں سو چل پیندے نے، آقا فرما دے نے او پیارے آکے ہو جی حالت بنا رکھیے، اللہ دے آپ بندے آئے بیماری رب کول منگ کر کے تے نہیں لے لئی، کہندا پیارے محبوب جی گل تے کچھ ایویں طرح دی، جدوں میں جہنم دی اگ دا تذکرہ سنیا میں آکھا میں تے مارڑو جا بندہ غریبڑا جا کمزورڑا جا بندہ، میرے تو دنیا دی اگ نہیں سہی جاندی، جہنم دی اگ جڑی دنیا دی اگ نالوں کم از کم بخاری شریف دی حدیث دے مطابق 70 گنا زیادہ تیز ہوئے گی، میں او کیویں برداشت کراں گا، میں اللہ کول دعا کر بیٹھا، اللہ دنیا تے جڑا عذاب دینا دے لے جہنم دی اگ دے عذاب کل محفوظ فرمائی۔ میرے نبی فرما دے نے مٹھڑے پیارے صحابی کون اللہ دے عذاباں نو سہنے دی طاقت رکھدا اے، اے دعا کیوں نہیں کر لی جڑی میں اکثر دعا کردا رہنا، اللہ دے نبی فرما دے نے میری جامع دعا، ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرۃ حسنتا وقینا عذاب النار، اللہ ساڈی دنیا میں چنگی بنا، آخرت میں چنگی بنا، جہنم دی اگ دے عذاب کلو محفوظ فرما۔